اے لوگو عالم تے جاہل برابر نہیں ہو سکدے اللہ دا قرآن آکھ رہا میں نہیں آکھ رہا کون آکھ رہا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدى للمتقین اے او کتاب ہے جس شک اور شبہ دی گل نہیں ہے اے اللہ دی لا ریب کتاب ہے قرآن آکھ رہا حل یستوی اللذین اے لوگو عالم تے جاہل برابر نہیں ہو سکدے ہن عقل دا علاج کرا جسنو نبی آکھے آنا مدینۃ العلم انا مدینۃ العلم والی جنباب ہا میں علم دا شہر ہاں علی اس دے دروازے دا نا ہے تے لوگ آن دے بھی ہاں پوچھ دے بھی ہاں آجا لولا علی اللہ لکا فلا لولا علی اللہ لکا فلا لولا علی اللہ لکا فلا لوگو علی نہ ہو ونا سی ہلاک ہو بجیا علی نہ ہو ونا سی ہلاک ہو بجیا میرے محترم اللہ دا قرآن پڑھ اللہ دا عالم تے جاہل برابر نہیں جڑی زبان نال خود تکرار پہ کر دین او ولی دے مقابلے چ کیویں آ سکدن اے پہلا معیار امامت ہے توجہ کر سیں